ایک حدیث اما جی ختیجہ دی شان چ سن لو تے انشاءاللہ تعالی ایمان تازہ ہو جائے گا. یہ صحیح بخاری دی روایت ہے. تے اما جی جدوں نبی علیہ السلام دا کھانا لے کے غار حرا دے اندر جاندیاں سن مکے چوں، تے ایک دن اما جی ختیجہ کھانا لے کے جا رہی ہیں تے آسمان تو جبریل آ جاندا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے فرمایا اتا جبریل النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاذہ خدیجۃ قد اتت معہما، فرمایا اناء فیہ ادام او طعام او شراب فاذا هي اتتك فقرا عليه السلام من ربها ومني وبشرها ببيت في الجنة من قصب لا صخب فيه ولا نصب. حضرت جبریل علیہ السلام جگاں دے پیر دے کول نازل ہوندے نے. حضرت اماں ختیجہ میرے پیغمبر واسطے کھانا لے کے آ رہی نے. جبریل آندے نے محبوبہ قد اتت، فرمایا قد اتت معہا اناء فیہ ادام او طعام او شراب. فرمایا محبوب جی حضرت ختیجہ تھوڑے واسطے کھان پین دا سلام لے کے سامان آ رہی نے، تھوڑا کھانا لے کے آ رہی نے. فَإِذَا هِيَ أَتَتْكَ فَقْرَ عَلَيْهِ السَّلَامُ، جدوں ختیجہ آئے گی انہوں کہہ دیا جے اللہ نے او دے واسطے آسمان تو سلام بھیجے آئے. جبریل رب دا سلام لے کے آیا ہے. حضرت اماں جی ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے من ربہا ومنی وبشرہا ببیت فی الجنت، تے نال ختیجہ نو جنت دے اندر ایک موتی دے محل دی ضمانت بھی دے دیو، موتی دے محل دی بشارت بھی دے دیو، تے نال کہہ دیو وہ محل ایسا ہے وہ دے اندر شور و گل بھی نہیں ہوئے گا، وہ دے اندر شور شرابہ بھی نہیں ہوئے گا، وہ دے اندر کوئی تکلیف بھی نہیں ہوئے گی. تے جان دیو نا جدو جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام تے پہلی وہی جبریل لے کے غار حرا چاہندا ہے تے آن کے آندا ہے اقرا پڑھو ما انا بقارن. آقا فرماندے نے میں کوئی نہیں پڑھیا. تے جبریل پھر آندے نے اقرا پڑھو. آقا فرماندے نے ما انا بقارین، او میں نہیں پڑھیا کی پڑھانا چاہنا ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نو جبریل نے لے کے اپنے بازوਆਂ دے اندر دبایا ہے. تے آقا علیہ السلام فرماندے نے اینا دبایا ہے کہ اس طرح سی میرا جویں ساتھ کٹیا گیا ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نو پھر آندا اقرا پڑھو. جگہ دے پیر نے پڑھنا شروع کر دیتا ہے. آپ شام پیندی ہے واپس گھر آندے نے تے اپنی بیوی ختیجہ نو آن کے آندے نے زملونی زملونی دسرونی، ختیجہ آج میرے اتے کمبل اوڑ دے، پتہ نہیں مینوں کی ہو چلا ہے، جس طرح مینوں بڑا تیز بخار ہو رہا ہے. تے سارا منظر حرا دا حضرت ختیجہ الکبریٰ نو جگہ دے پیر نے سنایا ہے. تے اماں جی فرماندیاں نے میرے محبوبہ کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق. محبوب جی اللہ تھانوں کدی بھی ضائع نہیں کرے گا. تے اپنے تایا ورقہ بن نوفل دے کول لے جاندیاں نے، جا کے سارا واقعہ اپنے تائے نو سنا دیاں نے. تے ورقہ بن نوفل بھی بہت بڑا عالم سی. تے ورقہ نے کی کیا ختیجہ تینو مبارک ہوئے، یہ تیرا ہی تاجدار نہیں پوری کائنات تا تاجدار رب نے بنایا. جیڑا فرشتہ جدے تے اتریا اس تو قبل ہی فرشتہ حضرت موسیٰ تے اتر دا. اللہ یہ تیرا تاجدار نہیں رہا، پوری کائنات تا تاجدار. ہاں ہاں سبحان اللہ. اما ختیجہ الکبریٰ نے جنیاں سہولتاں برداشت کی تھیاں نے نا،
اینیاں کسے بیوی نے برداشت نہیں کی تھی. سب تو بڑی تکلیف تے ازمائش شیخ ابی طالب کی جیل کے اندر 2.5-3 سال تک اما خدیجہ الکبریٰ نبی دے نال قید رہیاں بچیاں سمیت. درختاں دے پتے توڑ توڑ کے کھاندے رہے. میں تے اج پڑھ رہا سا کہ چمڑا پانی چ ڈوب کے نا تے چمڑے نو چوس چوس کے گزارا کر دے گا. تے جدو 2.5 سال یا 3 سال تو بعد اما جی باہر آئیاں نا جیل چو تے ہڈیاں دا ڈھانچہ بن گئیاں. یعنی او خدیجہ الکبریٰ جی دی شاہانہ زندگی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو ایک دن بھی تانا نہیں دیتا. ایک دن کہ میرے نہ نوکر بڑے سن خادم بڑے سن میں جدھر دی آئی ہیں نہ مار رہا نہ زر رہا کچھ نہیں کیا. آج کل دیاں بیویاں تے فٹ تانا مارتیاں نے نا میں تیرے نہ فلانی جگہ تے وفا کی تھی میں فلانے ٹائم وفا کی تھی. اما جی خدیجہ الکبریٰ نے اپنی زبان تے وچوں ایک سکنٹ بھی شکوا نہیں کی. ہجے تک نبی علیہ السلام نے جدو نکاح کیتا نا 19 اونٹ حقدار بنے ہیں تے اما خدیجہ دے جڑیاں رسیاں سن خیمے دیاں او بھی سونے دیاں سن. تے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ تیرا میرا نباہ نہیں ہونا. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا عورت نو قدرتی طور تے مال تے دولت نہ بڑا پیار ہوندا ہے تے میں تیرا مال خرچ کراں گا خدیجہ تو لڑیں گی. تے اما جی خدیجہ فرماندیاں نے سونیا جس دن میں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے پورا مال تھوڑے نامے لا کے بھیجیا. پوری زندگی نبی علیہ السلام خدیجہ الکبریٰ نو یاد کرنا گزار. ہجے 11 بیویاں آپ دے نکاح چاہیے اور ہر بیوی دی عظمت اور فضیلت الگ الگ ہے. ہر بیوی بڑیا بڑیا خدمت گزار عورتیں نبی نے نکاح چاہیے. ایک دن بھی پیغمبر کی زبان نبوت جو کسی بیوی کا شکوہ نہیں نکلیا اور کسی بیوی نے میرے پیغمبر علیہ السلام نے پریشان نجائز نہیں کی. اللہ اللہ اما جی عائشہ نو بھی کہنا پہ گیا تسی اللہ کے رسول بکری علی نو بڑا یاد کر دے ہو. فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی خدیجہ میری تصدیق کر رہی سی. لوگ روڑے مار دے سن نہ زخمہ نہ چور نہ سن. خدیجہ ہی اپنے سر کی چادر جلا کے سوا میرے زخمہ چ رکھ دی. اللہ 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 میرے بھائی ایسے ہی خدیجہ دے بطن دے وچوں ایک بیٹی پیدا ہوئی ہے. نبوت دے ملن تو 5 سال بعد اس بیٹی دا نام ہے حضرت فاطمہ الزہرا کہہ دو رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر علیہ السلام دی سب تو چھوٹی بیٹی سی تے اولاد دے وچوں سب تو بڑا بچہ ہوئے یا پیار ماں باپ کو وہ دینا زیادہ ہوتا ہے یا سب تو چھوٹا ہے وہ دینا زیادہ ہوتا ہے. قدرتی اور فطرتی عمل ویدے نہیں دنیا داری کے اندر ماں باپ سب تو چھوٹے نہ ہوں گے. فاطمہ دے نال بھی نبی علیہ السلام نو بڑا پیار ہے تے فاطمہ تو زہرا رضی اللہ تعالی. زہرا دا معنی ہوتا ہے تازہ پھول. جڑا تازہ پھول ہوئے نا انہوں عربی دے اندر بڑا ہی خوبصورت انہوں عربی دے اندر کیا جاندا ہے زہرا. بطول بطول دا معنی ہوتا ہے اللہ دی سچی بے لوس بندی. کوئی دنیا دا تما تے لالچ دے ذیل چ نہ ہوئے انہوں عربی دے اندر بطول کیا جاندا ہے. اگے آئیے سیدہ تو نساء العالمین پوری کائنات دیاں عورتاں دی قیامت تک سردار حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی. اگے آئیے سیدہ نساء اہل الجنہ جنت دیاں جنیاں عورتاں نے نا ساریاں عورتاں دی سردار حضرت فاطمہ ہوئے گی رضی اللہ تعالی. زاکیہ نہایت ہی پکیزہ پاک صاف خیالات والی انہوں عربی کے اندر زاکیہ کیا جاندہ ہے. راضیہ اللہ تو دے رسول دی رضا تے راضی رہن والی انہوں عربی کے اندر راضیہ کیا جاندہ ہے. بضعۃ الرسول آپ نے فرمایا سی فاطمہ تو میرے جگر تا ٹکرے نبی تے جگر تا ٹکرا. بضعۃ الرسول رسول تے جگر تا ٹکرا
بزات النبویہ پیغمبر تے جگر دا ٹکرا، ام ابیہا کریمت الطرفین جڑی باپ تے ماں والو عظمت تے شان والی ہوئے، انہوں عربی دے اندر کریمت الطرفین کیا جاندہ ہے۔ باپ بھی آل ہے تے جڑی ماں خدیجہ وہ بھی آل ہے۔ باپ پوری کائنات دا سردار ہے تے ماں پوری کائنات دے مومنہ دی ماں ہے۔ سبحان اللہ۔ طاہرہ پاک باز خاتون، مطہرہ پاک صاف خاتون، مرضیہ اللہ تو دے رسول دی مرضی تے چلن والی، عذرا دو شیزہ، یہ 13 القاب نے جڑے علامہ قسطلانی نے اپنی کتاب سے نقل کیتے نے۔ تے فاطمہ تو زہرا قید رضی اللہ تعالیٰ عنہ بچپن دی عمر ہے چھوٹی جئی، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حرم دے اندر سجدے چ پئے نے، تے ابو جال جڑا کافران دا سردار بے ایمان آندہ اوس علاقے دے اندر ایک اونٹ ذبح ہویا ہے، او دا اوجر پہ ہے، اٹھا کے لے آ کے محمد دی کمر دے اتے رکھ دے ہو صلی اللہ علیہ وسلم۔ اینا کافران بے ایمانہ نے شیطنت کیتی ہے، اینا لے آگے اوجری میرے نبی دے کمر پاک تے رکھ دیتی ہے۔ تے حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالیٰ عنہ یہ چھوٹا جا کاتے اتحیات دی حالت بیٹھے ہوندے سن بندے، تے عبداللہ بن مسعود کھڑے ہوندے سن برابر لگ دے سن، تے پتلیاں پتلیاں پنڈلیاں نے، لتاں بھی نکیاں، قد بھی چھوٹا تے پنڈلیاں بھی پتلیاں، تے پیلک تے درخت تے چڑھے نے، تے صحابہ ویکھ کے پنڈلیاں مسکرا رہے نے، تے آقا فرماندے نے اور کیوں ہس دے ہو؟ اللہ رسول عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ویکھ کے مسکرا رہے ہیں۔ تے آقا فرماندے نے تھانوں پتہ نہیں عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے تے احد پہاڑ ایک پلڑے چوئے، تے عبداللہ بن مسعود دی پنڈلی دے وزن دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ اللہ، اور اتنے بڑے عالم سن عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ۔ صحابہ نے سارے اکثر مسائل تو عبداللہ بن مسعود بھی حل کر دے ہوئے، بہت ہی کتاب عبداللہ بن مسعود نے ہی فرمایا سی۔ آج عمر دنیا تو چلا گیا، 90% علم اٹھ گیا، اور پوری کائنات دا علم ایک پڑھنے، عمر 13 علم ایک پڑھنے۔ عبداللہ بن مسعود نسے نسے آئے، نوے نوے مسلمان ہوئے، تے جگہ دے پیر دی کمر تو اوجری کھچ دینے تے لیندی نہیں۔ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کھیل دیاں نے پہیاں، چھوٹی جی بچی ہے، تے فاطمہ نو جا کے عبداللہ بن مسعود فرماندے نے فاطمہ تیرے ابو سجدے دے اندر پئے نے، تے نہ کافراں بے ایماناں نے تیرے ابو دی کمر پاک تے اوجری رکھ دیتی ہے۔ فاطمہ دوڑیاں دوڑیاں آندیاں نے، ایک پاسیوں فاطمہ نے ننے جے ہتھاں دے نال اوجری نو پھڑیا ہے، دوجے پاسیوں عبداللہ بن مسعود نے پھڑیا ہے، اوجری کھچ کے اپنے ابو دی کمر تو اتار دے دیاں نے، تے بیت اللہ دی دیوار دے نال لگ کے میری فاطمہ نے ہاتھ چک لے۔ فاطمہ دیاں نے اللہ جنہ کافراں بے ایماناں نے میرے ابو نو دکھ دیتا ہے، اللہ انہاں نو تباہ و برباد کر دے، تے جنہ جنہ کافراں بے ایماناں نے میرے نبی تے اوجری رکھی، فاطمہ نے بد دعا کی تھی، اوہی کافر بے ایمان جہنم رسید ہوئے بدر دے میدان۔ ایک روایت چلی آندا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی بیٹی دے ننے جے ہاتھ پھڑ لے، تے الفاظ کی نے فرمایا تیے انہاں واسطے بد دعا نہ کر، اللہ تیاں دے ہاتھ اٹھے خالی واپس نہیں موڑ دا۔ او بیٹیاں والے ہو، انہاں تیاں نو ماپیاں نہ بڑیاں محبتاں ہوندیاں نے، انہاں بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے۔ خدا دی قسم جڑے بچے نے او تے کنارہ کش ہو جاندے نے، ماپیاں نو گھراں چوں دھکے مار کے کڈ دیندے نے، اے بڈھے والدین تیاں دے دروازیاں تے مردے نے، بچے سو جاندے نے، اگر باپ بار ہوئے تے بیٹی نو نیندر نہیں آؤندی، بیٹیاں نو سکون نہیں آوندا، اے ماپیاں دے دکھ تے صدمے برداشت نہیں کر سکدیاں۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ
میرے پیغمبر دی او جگر گوشہ بیٹی ہے. آئیے ذرا غور کیجئے نا. فاطمہ میں تیری عظمت تو جگوار دیا. فاطمہ میرے پیغمبر علیہ السلام دے جگر دا ٹکرا. اے فاطمہ آقا فرماندے نے او لوگو فاطمہ تو بزات منی، فاطمہ میرے جگر دا ٹکرا ہے. فمن اغضبنی، جنہیں فاطمہ نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے. وفی روایت یریبنی مارابا یوزینی من آزا، جنہیں فاطمہ نو دکھ دیتا ہے انہیں منو محمد نو دکھ دیتا ہے. جنہیں فاطمہ والوں منہ پھیرے ہے انہیں میں محمد والوں منہ پھیرے ہے. آئیے ذرا غور کیجئے. جدو فاطمہ اودیاں وکانت اذا دخلت علی النبی صلی اللہ علیہ وسلم قاما فقبلها واحبسها فی مجلسی واجلسها فی مجلسی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیٹی فاطمہ ہوندی تے آقا علیہ السلام کھڑے ہو جاندے، اپنی بیٹی نو پھڑ کے اپنے سینے نہ لاندے تے پیشانی تو بوسا دیندے. آقا علیہ السلام نو اینا پیار ہے. حضرت خدیجہ الکبریٰ دنیا تو رحلت فرما گئیاں نے تے آقا علیہ السلام زارو قطار رو رہے نے. نبی علیہ السلام نماز پڑھاندے نے تے فٹافٹ اپنے گھر آ جاندے نے تے ویکھیا بیٹی فاطمہ زارو قطار رو رہی ہے تے جگاں دے پیر فرماندے نے فاطمہ صبر کر، فاطمہ صبر کر، محمد تینو تیری ماں خدیجہ والا پیار تے نہیں دے سکے گا. جوان ہوئیاں نے تے میں آج حدیث پاک دے اندر پڑھنا سا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سب تو پہلے رشتہ فاطمہ دا منگے ہے، پھر حضرت عمر فاروق نے منگے ہے. آقا علیہ السلام خاموش رہے میں تے آقا علیہ السلام دے نہ دعا یاراں نو پتہ لگ گیا ہے کہ آقا علیہ السلام نے سانو رشتہ فاطمہ دا نہیں دینا. تے آقا ایک دن بیٹھے نے، آقا فرماندے نے او میرے ابو بکر عمر تواڈے والو اللہ والو مینوں حکم کوئی نہیں آیا، میں اپنی مرضیاں نہیں کر سکدا، لیکن تسی اس طرح کرو نا فاطمہ واسطے رشتہ تساں ہی لبنا ہے. اس طرح کر کے مدینے تو باہر جاندے نے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اونٹ پہ چار دینے. فرمایا علی اگر تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے تو تیرا کی خیال ہے؟ حضرت علی آندے نے ابو بکر و عمر گل او کرو جڑی پوری ہو جائے، دیوے او سکھی دینے جڑے بل جان. کیویں دیاں گلاں پہ کر دے ہو؟ علی دیاں قسمتاں کتھوں انیاں جابر. فرمایا علی سمجھ تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو گیا ہے. حضرت ابو بکر عمر آئے تے جگاں دے پیر فرماندے نے رشتہ لب کے آئے ہو؟ جی اللہ دے رسول اسی رشتہ پسند کر آئے ہیں. فرمایا کدا؟ سونیا تھوڑے چچا زاد بھائی علی دا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو علی آندے نے. ذرا غور کرنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ علی آئے تے آقا علیہ السلام اٹھ پیندے نے تے آن کے علی دے کول بہ گئے. تے ہن حضرت علی آندے نے مینوں شرمندگی بھی بڑی ہوئے کہ میں آقا نہ گل کیویں کراں. تے گل میرے تو پہلے ہو چکی سی. تے آخر پھر نبی علیہ السلام فرماندے نے مرحبا یا علی تیرا آنا میرے واسطے خوش آمدی. علی حق بار بننے واسطے چیز ہے ہی اللہ رسول چیز تے کوئی نہیں، صرف ہے ایک زرہ تے ایک تلوار ہے. زرہ ہوئے جڑی میں پا کے تے تلوار ہوئے جڑی لے کے جہاد کرنا. آپ نے فرمایا اور کوئی چیز نہیں؟ اللہ رسول اور کوئی چیز. فرمایا جاؤ پھر مدینے دے بازار جا کے ویچ آؤ. حضرت علی زرہ تے تلوار ویچن واسطے نکلے. کوئی 80 درہم دیندا ہے، کوئی 70 درہم دیندا ہے.
اسے دوران بازار دے مین بازار دے وچ میرا عثمان مل پیندا ہے رضی اللہ. فرماندے نے علی کدھر آئے ہو؟ فرمایا عثمان میرا رشتہ اج طے ہو گیا ہے فاطمہ دے نال تے میں زرہ تے تلوار ویچن واسطے آیا. کنے پیسے ملتے نے؟ فرمایا عثمان جی کوئی 80 درہم دیندا ہے. تے میرے سخی عثمان نے جیب چ ہاتھ ماریا 480 درہم نکلے تے سارے دے سارے عثمان نے حضرت علی دی گود چ سٹ دیتے. زرہ پھڑ لئیے تلوار پھڑ لئیے. حضرت علی ٹر پے پچھو آواز ماری علی واپس آؤ نا اپنی زرہ بھی لے جا تلوار بھی لے جا. زرہ پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا ثواب عثمان نو ہوئے گا. اللہ ہن حضرت عثمان دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت علی دے نکاح دے پیسے کنے لائے؟ حضرت عثمان نے. تے جدو مسجد نبوی چ برات آئی نا ابو بکر و عمر نظر نہیں آ رہا. او ابو بکر و عمر دے ایمان تے شک کرنے والا. آقا فرماندے نے علی برات لائے پر نکاح دے گواہ نہیں لے کے آئے. اللہ رسول ہو کون؟ فرمایا ابو بکر و عمر کتھے نہیں. اللہ رسول ہو لیٹ ہو گئے نے. فرمایا عالم دے نکاح ادو شروع ہوا جدو ابو بکر و عمر آئے. علی والو گواہ ابو بکر و عمر بنے تے فاطمہ والو گواہ میرا عثمان بنے. سبحان سبحان. حضرت آقا علیہ الصلوۃ والسلام حضرت فاطمہ نو تیار کیتا جائے. فاطمہ تو زہرا نو تیار کیتا جا رہا ہے تے اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا سبحان اللہ سبحان اللہ. نبی علیہ السلام نے پہلے پوچھ لیا سی کہ فاطمہ تیرا رشتہ میں علی نہ لگا کروں تیری کی رائے؟ تے اما حضرت فاطمہ خاموش رہی ہیں. اپنی بیٹی دی خاموشی نو نبی نے قیامت تک اسلام کا حصہ بنا دیتا. فرمایا لا تنکح البکر حتی تستاذن. قالوا کیف اذنها قال ان تسکتا. فرمایا بیٹی نو اگر تسی پوچھو نا کہ بیٹا فلان جگہ تے تیرا نکاح کر دئیے. فرمایا او کو خاموش رہے جواب نہ دے. او دی خاموشی ہی ہاں ہے. اللہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تیار ہو رہی ہیں. حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی. یہ جو موقع تے نا باپ ٹر جائے تے وہ بھی یاد آندا ہے, ماں ٹر جائے تے وہ بھی یاد آندی ہے. اما جی ام سلمہ نے گل کر دی تھی فاطمہ اج تینو اپنی ماں ختیجہ تے یاد آندی ہوئے گی. اج تیری ماں ختیجہ ہوندی او تینو کس طرح تیار کر دی. حضرت فاطمہ الزہرا نو تیار کیتا جاندا ہے تے شام دا ویلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بازو دے اندر فاطمہ دا ہاتھ پھڑایا جاندا ہے تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا غریبی اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری. میرا علی بڑا غریبی اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری. عورتاں دی عادت ہوندی ہے نا اے بھی چیز لے آ دیو اے بھی لے آ دیو اینے کپڑے تے سوٹ چاہی دے میں. فرمایا فاطمہ اللہ اکبر علی بڑا غریب ہے. حضرت علی دے بارے دے اندر فاطمہ مر جائیں علی نو ناراض کر کے محمد دے دروازے تے نہ آئی.